چھوڑے دے میں صدمے روز جھلاں یا رسول اللہ کراں میں تیریاں دن رات گلاں یا بات کو ختم کریں۔ حضرت مولانا عبد الرحمن جامی رحمت اللہ علیہ جیدہ نام سن کے جنوں سمجھ آئی او ذرا بولن سبحان اللہ۔ عشق اور محبت دی دنیا دے اندر یا بلال نے بڑا نام کمایا تھے یا پھر جامی نے بڑا نام کمایا ہے۔ حضرت جامی نے نام لگی تنم فرسودہ جہاں پارا زے ہجران یا رسول اللہ۔ تو شاید میں پنجابی دے اندر ترجمہ کر کے دساں، آپ شاید کہندے ہونگے بھی چھوڑے دے میں صدمے روز جھلاں یا بولو نا بھی چھوڑے دے میں صدمے روز جھلاں یا رسول اللہ کراں میں تیریاں دن رات گلاں یا آپ نے جناب اللہ نعت لکھی تنم فرسودہ جہاں پاراں سے ہجراں یا رسول اللہ نعت لکھ لی حضرت پیر جامی۔ آپ جناب والا چلے مدینہ دی اور پھر جناب والا جڑا مدینہ جاندہ ہے او دے کل پوچھیا جائے کی خواہش ہے، وہ یہی کہندہ ہے یار مدینے جان تو پہلا کچھ نہ ہوئے، پھر جے موت آنی ہے پھر مدینہ ہی آ جائے۔ مولانا جامی جناب والا چلے نعت پڑھ دیاں۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم نے گورنر مدینہ دے خواب دے اندر جناب والا بشارت زیارت فرمایا اے گورنر مدینہ، فرمایا جی، فرمایا فلاں شکل و شباد دا بندہ، فلاں جناب والا قد رکھن والا فلاں علاقے وچوں آ رہے آئے، سونیا حکم فرمایا مدینہ نہیں آن دینا۔ حضور دی نعت لکھی، عاشق صادق بھی ہے، عشق بھی سچا ہے۔ اور کسی نے کہا نا کہ میرا رومی ورگا عشق بھی نہیں، میری جامی ورگی چال بھی نہیں، لیکن واہ جامی تیری عظمت قربان جائیے، جامی نو مدینے نہیں آن دینا۔ جناب والا جامی ان عشق اور محبت دی دنیا دے اندر جناب والا سرسبز اور شہداب ہو کے گورنر مدینہ نے روک لیا، تلاشی لئی، تو بھی جا تو بھی جا تو بھی جا، جامی رک جا پیچھے چلا جا۔ جناب والا روندہ روندہ پھر کہندہ ہے تنم فرسودہ جہاں پارا سے ہجراں یا جناب والا جامی نے ہور انداز اختیار کیتا کی کیتا وہ جناب والا بھیڑاں جا رہی ہیں بکریاں جا رہی ہیں، انہیں جناب والا بکریاں بھیڑاں والا جڑا آجڑی سی انہوں کہہ کہ ہے کوئی کھل بھیڑ دی، فرمایا جی مل جائے گی۔ فرمایا ایک دو دن پہلے ذبح کی تھی، ان جامی جناب والا اپنے جسم تے بھیڑ دی کھل لا کے حضور دے شہر مدینے جا رہے ہیں، کیونکہ عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ ارا ویکھدا نا قرا ویکھدا جتھے جھکونا چاہے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا۔ ہن بھیڑاں بکریاں آ رہی ہیں، گورنر مدینہ پھر جناب والا اگے کھڑا ہویا، ایک ایک جناب والا بھیڑ نو چیک کردا جا رہا ہے۔ حضرت جامی نو پکڑا، فرمایا جامی تینوں نہیں جان دینا۔ جناب والا تیسری باری کوشش کی تھی، گورنر مدینہ نو غصہ آیا، چونکہ جناب والا جیل دے اندر سٹ دیتا۔ جدو جیل دے اندر گیا حضرت جامی جناب والا رو کے پریشان حیران ہو کے کہندے نے، فرمایا کہ اے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم، میں نعت اس واسطے تے نہیں لکھی تے دنیا والے گلاں کرن، یا رسول اللہ میں نعت تے تہاڈی محبت دے اندر لکھی ہے۔ تے شاید جناب والا جامی رو کے کہندا ہے دیس عرب دی ٹھنڈی ہوائے تے کدی شاد کریں دل میرا، دیس عرب دی اور ٹھنڈی ہوائے تے کدی شاد کریں دل میرا، جے پیغام ملن دا ہووے دل دا دور اندھیرا۔
او جناب والا جدو جیل دے اندر آپ نے جناب والا رو کے پیغام لکھا تے عشق اور محبت دی دنیا دا امام سرائکی دا شہنشاہ جنہوں بابا فرید کہندے نے تے کبو تو بابا جی دی بارگاہ لے جائیے حضرت بابا فرید حضرت خواجہ غلام فرید کوٹ مٹن دا شہنشاہ آپ فرماندے نے ایک واری لنگ آ تو ساڑی جاتے فرمایا سونیا جے مدینے نہیں آن دین دے جیل دی کال کوٹھی دے اندر جامی رو کے کہندا پھر مہربانی کرو نا خواب دے اندر ہی دکھائی دے دیو اپنا چہرہ دکھا دیو تے جناب والا سرائکی دے شہنشاہ نے قلم اٹھائی آپ کہندے سن شاید نسیمہ جانب بطحا گزر کن اے ہوائے مدینے والی جا پیغام لے جاتے حضور نو کمی جے میں نہیں آ سکدا میں نکما ماں پھر تسی کرم نوازی کر دیو تے سرائکی دا شہنشاہ کہندا ایک واری لنگ آ تو ساڑی جاتے داریاں کرے ساں سکاں لہا کے ایک واری لنگ آ تو ساڑی جا اور زوری تے ویسو ونجن نہ دے ساں گل پا کے پلڑوں منتاں کرے ساں گل پا کے پلڑوں منتاں کرے ساں زوری تے پیسہ سونا دہائیے ایک باری لنگ آ تو ساڑی جا شملے دیاں سوٹیاں جے پور دے جیرے اکھ نال نیرم مکھ نال ہیرے آقا اونجتے غریباں پر دل تے عشق اور محبت دی دنیا جس جس کو نصیب ہوئی اور میں کہ اے گورنر مدینہ کیا سمجھایا تو نے کیونکہ ہر دفعہ جیل دے اندر گناہگار نہیں جاندہ کدی جیل عشق والے انہوں نصیب ہوندی ہے دعا کرو جیل جدو بھی آئے تے حضور دے عشق دے اندر آئے وڈی گل کوئی نہیں جناب یوسف بھی کدی جان کدی امام اعظم ابو حنیفہ بھی جان تے کدی جامی بھی جائے تے فرمایا گورنر مدینہ جلدی کر جامی نو باہر کڈ سونیا تسی جے فرمایا سی نہیں آن دینا فرمایا مجرم کوئی نہیں بس نعت اتنی درد دے اندر لکھی ہے اگر میرے مدینے میرے روزے تے آ کے پڑھ لیندہ محمد مصطفیٰ نو قبر چبار آ کے سینے نال میری رومی ورگی چال بھی نہیں میرا جامی ورگا عشق بھی نہیں میں گناہگار نہیں مجرم نہیں ہاں یہ ساڑھی عشق اور محبت دے اندر ذبح ہویا ہے اللہ تعالیٰ وہ درد اور محبت نصیب فرمائے تمام دوستوں کے لیے دعائیں ہیں اللہ تعالیٰ سب کو مدینے کی حاضری عطا فرمائے